قرآن اللہ دے قرآن دا پندرواں پارا میرے نبی دی شان بیان کرتا پیا ہے فرمایا سبحان الذی اسرا بعبده لیلا من المسجد الحرام اللہ دے قرآن دا سولواں پارا میں جلدی جلدی گل نوں اگے لے کے جانا چاہنا کیونکہ ٹائم بڑا قلیل ہے میں قرآن پاک دی تلاوت کرنا چاہنا اللہ دے قرآن دا سولواں پارا میرے نبی دی شان بیان کرتا پیا ہے فرمایا لوگو قل انما انا بشر مثلکم یوحا الی اللہ دے قرآن دا ستارواں پارا میرے نبی دی شان بیان کرتا پیا ہے فرمایا فرما ارسلناك الا رحمه للعالمين اللہ دے قرآن دا خاص بچو ہے اللہ دے قرآن دا چاروا پارا میرے نبی دی شان بیان کرتا پیا ہے فرمایا اللہ دا جا لوگ وار رسول قد آئے بعد تم بادا ہے اللہ دے قرآن دا انیسواں پارا میرے نبی دی شان بیان کرتا پیا ہے فرمایا وما ارسلناك الا مبشرا ونذیرا ہے اللہ دے قرآن دا بیا پارا میرے نبی دی شان بیان کرتا پیا ہے فرمایا وما انا الرسول ان البلاغ المبین اللہ دے قرآن دا اکیسواں پارا میرے نبی دی شان بیان کرتا پیا ہے فرمایا لوگو لقد کان لکم فی رسول اللہ اسوۃن حسنہ اللہ دے قرآن دا بائیسواں پارا میرے نبی دی شان بیان کرتا پیا ہے فرمایا ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما سپارے کتنے ہو گئے بائی ہر سپارہ میرے نبی دی شان اندر اچھی آپ ذرا آؤ اللہ دے قرآن دا تین سپارہ دیکھیے اللہ دے قرآن دا تریسواں پارا میرے نبی دی شان بیان کرتا پیا ہے فرمایا لوگو والجاد الحق وصدق المرسلون اللہ دے قرآن دا چھبیسواں پارا میرے نبی دی شان بیان کرتا پیا ہے فرمایا قل انما انا بشر مثلکم یوحا الی انما الہکم الہ واحد فاستقیموا الیہ اللہ دے قرآن دا پچیسواں توجہ ہے میں تے قرآن پیا پڑھنا ہے تو جڑا بندہ قرآن سن کے خوش ہو جائے قرآن سن کے باغ باغ ہو جائے لبے بابا جی کے سامنے میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم فرما دیں لوگ جڑا بندہ قرآن سن کے خوش ہو جائے لبے بابا جی کے سامنے اندر جنت اندر میرے نبی دا پڑوس عطا فرمائے گا اللہ دے قرآن دا جناب چھبیسواں پارا میرے نبی دی شان دے اندر اللہ دے قرآن دا پچیسواں پارا میرے نبی دی شان بیان کرتا پیا ہے فرمایا لوگو اللہ دے قرآن دا پچیسواں پارا وَكَذَلِكَ اوحَيْنَا إِلَيْكَ قُرْآنًا عَرَبِيًّا لِتُنذِرَ أُمَّ الْقُرَى وَمَنْ حَوْلَهَا اللہ دے قرآن دا چھبیسواں پارا میرے نبی دی شان بیان کرتا پیا ہے فرمایا والذین آمنوا وعملوا الصالحات وآمنوا بما نزل على محمد اللہ دے قرآن دا ستائیسواں پارا میرے نبی دی شان بیان کرتا پیا ہے فرمایا اللہ والے اللہ دے قرآن دا ستائیسواں پارا وما ينطق عن الهوى ان هو الا وحی یوحى اللہ دے قرآن دا اٹھائیسواں پارا میرے نبی دی شان بیان کرتا پیا ہے فرمایا مبشرا اللہ دے قرآن دا انتیسواں پارا میرے نبی دی شان بیان کرتا پیا ہے فرمایا یا ایو
حل مجمل تم الليل الا قليلا مثله او انقص منه قليلا علامہ عمران صاحب کی موجودگی کے اندر میں مجمع چیک کرنا چاہنا کتنی توجہ نال میری گفتگو نو سماعت کر رہے ہو اللہ دے قرآن دا تیا پارا میرے نبی دی شان بیان کرتا پیا ہے فرمایا ورفانا علاقہ وارفانا علاقہ نا جڑے سمجھے ہو وارفانا علاقہ وارفانا علاقہ تری سپارے میرے نبی دی نال او جی آخو سبحان اللہ میں تمہیں بڑا کچھ کہنا پر ٹائم نہیں تسی بڑی محبت نال بول رہے ہو تری سپارے میرے نبی دی جی ہن موقع شیر دا بڑے ہن شیر بھی پڑھ لئیے شیر پڑھ لئیے اے نقطہ ذہن چ رکھنا ہے کہ تری سپارے میرے نبی دی نعت بیان کر رہے ہیں سنو اللہ دے قرآن دے 30 سپارے جب میں کلا سپارہ اللہ دے قرآن دا پڑھیا ہے میں تلاوت کر کے 30 سپارے تے پہنچیا ہے کہ مینوں تے کہنا پہ گیا کیوں چاند میں تھے وہ ان کے ستاروں میں آقا کو ملے دیکھو آقا کو ملے دیکھو قرآن کے پاروں میں آقا پڑھ سکتے مل کے پڑھ لے آقا کو ملے دیکھو قرآن کے پاروں میں جبرائیل امین ہوتے سجدا کے مقیبوں میں تجھے سانا حسین دیکھا آقا تجھے سانا حسین دیکھا لاکھوں میں ہزاروں میں عزیزہ نگرامی کہتے گلہ نام مکنالیاں نے اجے میں صرف اپنی تقریر دا سٹارٹ لیا ہے کہ ٹائم مکمل ہو گیا بڑی محبت نال تسی بیٹھے ہو اور علماء اکرام جیسا بیان سننے نے تے ساڈا اپنا